Tanam farsuda ja para zehjara ya rasul allah tanam farsuda ja شفاعت را جو بازوے شفاعت را کشائی پر گناہ گارا جو بازوے شفاعت را کشائی ذکر دا خیش حیران سیا شد روز سیا ذکر دا پشیمانا یا رسول اللہ تنن فرسودہ جا پارا زہجنا یا رسول اللہ جو سوئے من مزراری من مسک فدا داری فدا اے فدا اے نقش نالت فدا اے فدا اے نقش نالت فدا اے نقش نالت کنم جا یا رسول اللہ فدائے نقش نالت کنم جا یا رسول اللہ. اس چینل کو سبسکرائب کریں اور نیچے دیے گئے بیل آئیکن کو پریس کر کے ہمارے آنے والے پروگرام کا نوٹیفیکیشن حاصل کریں. اللہ آپ کا حامی و ناصر. جا یا رسول اللہ.
फिदाए।